آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے مینوں دتیاں کسے نبی نوں نہیں دتیاں. پہلی گل اوتی تو جوامی الکلم جامع کلمے اللہ نے مینوں دتے نے کسے نبی نوں عطا نہیں کیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا. وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں. آقا فرماندے نے من سیر تو بالرعب ایک مہینے دی مسافت تے دشمن تے ہیبت تے روب تاری ہو جاندا ہے. اے بھی اللہ نے چیز مینوں دتی ہے کسے نبی نوں نہیں دتی. وجعلت لی الارض مسجدا وطہورا اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. یہ بھی اللہ نے صفت نہ کسے نو اس خصوصیت نہ کسے نبی نو نہیں نوازیا. یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر, مجوسی نماز پڑھدا اگ دے سامنے, ہندو نماز پڑھدا اپنے مندر دے اندر, عیسائی نماز پڑھدا گرجے دے اندر. جدوں میریاں واریاں آئیاں میرے محبوبہ اونٹاں دے واڑے تو علاوہ جتھے ڈنگر بجے نے اوتھے نماز نہیں ہوندی, حمام چ نماز نہیں ہوندی, چرستے چ نماز نہیں ہوندی, قبرستان چ نماز نہیں ہوندی, روڑی تے نماز نہیں ہوندی. اے 5-6 جگہ ایسیاں نے ایتھے نماز نہیں, باقی ساری زمین مسجد ہے. عرشاں والیا میرا امتی کلا جنگل چ سفر چ چاہندا میں با جماعت نماز پڑھا. سونے اپنے امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے, میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا. فرمایا لوگو وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ مال غنیمت میرے واسطے حلال کیتا ہے کسے نبی واسطے حلال نہیں کیتا. سارے نبیاں دا مال غنیمت آن کے آسمان تو اگ کھا جاندی سی. جدو بدر فتح ہوندا ہے مال غنیمت مسجد نبوی چ آیا ہے, میرے پیغمبر بیٹھے نے, آواز آئی جبریل جا میرے محبوب نو کہہ دے اساں اج تو بعد پورا نظام ہی چینج کر چھڈیا ہے. فرمایا فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. پنجویں چیز ہے جے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا. میرے محبوبہ اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ پہلے نبی آئے, کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے, کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے, کوئی 10 دا نبی بن کے آیا ہے, کوئی 20 دا نبی بن کے آیا ہے, کوئی 30 دا نبی بن کے آیا ہے, کوئی شرق تے غرب شمال جنوب دا نبی بن کے آیا ہے, کوئی ایک تحصیل تے ڈویژن دا نبی بن کے آیا ہے. جدوں میرے محبوب دیاں واریاں آئیاں وما ارسلناک الا کافۃ للناس وارسلت الی الخلق کافۃ. سونیا تسی ایک ضلع دے نبی نہیں, ڈویژن دے نبی نہیں, شرق تے غرب دے نبی نہیں, شمال تے جنوب دے نبی نہیں, ایک کنبے قبیلے خاندان دے نبی نہیں, بلکہ سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی. کوئی نبی ضلع یا تحصیل دائے, کوئی پورے صوبے دی تکمیل دائے, کوئی نبی قصبے گراں دا نبی ہے, میرا نبی سارے جہاں دا نبی ہے. اگے فرمایا 6ویں گل وختم بی النبیون, اللہ نے ختم نبوت دا آخری اسٹیشن منو بنایا ہے. میرے تو اگے ہن کوئی بھی گڈی نہیں چل سکتی. سلاسون کذابون دجالون, قیامت تک 30 جھوٹے نبی ہون گے جڑے دجال تے جھوٹے ہون گے. کلہم یزعم انہ نبی, کہندے سی نبیاں گمان کرن دے, لیکن لوگو سن لو انا خاتم النبیین, خاتم النبیین میں ہاں. خاتم النبیین دا معنی کی ہے لا نبی آبادی, فرما گئے میرے ہادی لا نبی آبادی, ہن میرے تو بعد نبی نہیں آ سکدا. مطلب کہن لگے خاتم دا معنی انگوٹھی ہوندا ہے تے خاتم دا معنی مہر ہوندا ہے جڑی لائی دی ہے. مولا ثناء اللہ امرسری فرمان لگے چلو خاتم دا معنی مور ہی کر لینا تے مور اینڈ تے ہی لگدی ہے. بولدے نہیں جدوں تحریر لکھی جاندی ہے ایک پیڈ تے کوئی بندہ لکھدا ہے تے اینڈ تے سائن کردا ہے پھر تھلے مور لاندا ہے, تے چلو مور ہی کر لینے. میرے نبی نے پھر آخری آگے مور لا دیتی ہے کہ میرے تو بعد کوئی نبی نہیں. تے تسی ہن مور بھی نہیں سمجھدے پے, آپ آندے ہو خاتم دا معنی مور ہی مان لو, مور اینڈ تے ہی لگدی ہے. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا,
جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا ما کان محمد ابا احد من رجالکم وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما